مخدوم کونین سیدہ طیبہ طاہرہ عابدہ ملکہ فردوس خاتون کائنات نبی سائیں دی لاڈلی بیٹی بی بی فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا میں سین فرمین کون ہے؟ میں عرابیاں دیاتیاں حضور دی بیمار پرسی واسطے آیا سائیں کو ملن آیا ملاقات کرن آیا میں سین فرمایا نیمی جگہ دی ابے اوری آرام فرمائے بس سے سکون ہے وال آئے جنتری جی واری کوڑی کھڑکائیے سرکار بیدار تھین نبی کریم صلی اللہ علیہ وسلم دی نیندر مبارک ایویں نہیں ہوندی جویں عام لوگاں دی نیندر ہوندی ہے سرکار فرمایا میرے اکھی سوم دی میں محمد دا دل جاگدا ہے اچھا بولو تو صحیح نیندر تو مراد اے نہیں نعوذ باللہ جو حضور غافلان پتہ نہ آپ دی نیندر عبادت آپ دا سمنا نور جاگنا نور زبان نور الاونا نور لباس نور جتنا سونا آرام فرمائے او جا نور سرکار جاگن فرمائے بیٹی فاطمہ کہ دے نال گال ہی بیٹھی کرے نہیں ابا کوئی دیہاتی ہے کوئی عرابی ہے آدھے سہیں کو پوچھن واسطے آیا سرکار فرمایا فاطمہ اے عرابی نہیں دیاتی نہیں اے سہاگنی دے سہاگ اجاڑن والا ماما تو پتر جدا کرن والا اے بہنی تو ویر جدا کرن والا وسد گھر ویران کرن والا ایدہ نا اسرائیل بولو تو صحیح نا میرا موضوع ہے جو موت فرق ہے موت دی کیفیت کیا ہے کافر کو موت کیویں آندی ہے تے مومن کو بلاوا کیویں آندا کچھ بولو تو صحیح کافر کو بلاوا کیویں آندے منافق کو کیویں آندے مومن دی موت کیویں ہوندی ہے کافر دی موت دی کیفیت کیا سرکار فرمائے میری بچی اے عرابی نہیں اے ملک الموت اسرائیل علیہ السلام ہے ابا میں سنیا ہوتا کہیں تو نہیں پوچھدا کہیں دے دروازے تو اجازت نہیں منگدا صحیح فرمائے میری بیٹی آپ پہ نہیں آیا رب سمجھا کے بھیجے جب تک میرے رسول دی بیٹی فاطمہ پردہ نہ کرے تائیں اندر داخل نہیں ہونا توجہ ہے نا بن اجازت جن کے گھر اسرائیل آتے نہیں قدر والے جانتے ہیں عطرت رسول اللہ کی قدر والے جانتے ہیں عطرت رسول اللہ کی توجہ ہے یا کہ جنہاں دے دروازے تے اسرائیل پردہ کریں ملک ادب نال آویں نوری فرشتے ادب نال آویں اون پاک رسول دیاں بچڑیاں کڈن بے پرد تھی سکدیاں انہاں دیاں چادراں کون لہا سکدا ہے اچھا بولو نا بن اجازت جن کے گھر اسرائیل آتے نہیں او بن اجازت جن کے گھر اسرائیل آتے نہیں قدر والے جانتے ہیں عطرت رسول اللہ کی قدر والے جانتے ہیں رسول اللہ مل کے آکو قدر والے جانتے ہیں عطرت رسول اللہ کی ہم رسول اللہ کے جنت رسول ہم رسول اللہ کے جنت سورج الٹے پاؤں پل
پلٹے اشارے سے ہو چاند چاک اندھے نجدی دیکھ لائے قدرت رسول اللہ اندھے نجدی دیکھ لائے قدرت کوئی گل سمجھ آندی پئی ہے کوئی نہ سورج الٹے پاؤں پلٹے بولو اللہ نے سارے سونے نبی نو اتنی عظمت عطا کی سورج الٹے پاؤں پلٹے اشارے سے ہو چاند چاک اندھے نجدی دیکھ لائے قدرت رسول اندھے نجدی دیکھ لائے قدرت ہم رسول اللہ کے موت دی کیفیت فرق گئی کچھ بولو نا کئی دے دروازے تو اسرائیل علیہ السلام اجازت نہیں پہ منگ دے پر اہل بیت دی شان تڈیک نبی دے گھرانے دی عظمت تڈیک حسین دی پاک اما حسن حسین دی پاک اما پاک زہرا سین جے تک پردہ نہیں ہو کیتا اسرائیل اندر نہیں ہوئے کچھ بولو دس تو آل تو مراد سارے گھر والے ہیں کچھ بولو نا توجہ ہے نا بیبیاں پردہ کر گئی اسرائیل علیہ السلام اندر تشریف گھیرنا جنت دا جوڑا پایا ہوئے جی میں خادم نوکر غلام آقا دی خدمت حاضری دینے ایویں اسرائیل علیہ السلام ہاتھ بد کے کھڑو گئے ارگ دیا صلاۃ و سلام علیکہ یا نبی اللہ اے اللہ دے رسول اللہ دے سلام ہوئے اللہ دے نبی سلام ہوئے اللہ دعوت پیا دے دے رب فرمے دے میرا محبوب دنیا تے رہو اجازت تو آگو قیامت تک محبوبہ آنکھیں تیری عمر دراز دنیا پسند کرو اللہ فرمے دے دنیا دی زندگی پسند کرو اجازت تو آگو رہ سکتے ہو تے میں اللہ کو ملنا پسند کرو میری ملاقات پسند کرو میں رب تے محبوب دی آمد مشتاق کچھ بولو دسی دنیا کو چھوڑ کے صحیح نے اللہ دی ملاقات کو پسند کی کچھ بولو دسی یہ دعوت موت ہے کچھ بولو دسی اللہ دے پیارے دی موت دی کیفیت کیا ہے کوئی سکرات دا درد نہیں کوئی ہٹکی نہیں کوئی رکاوٹ نہیں اللہ دا قرآن آدھے جو پیارے کو بلاوا کیویں آدھے یا ایتھا النفس المطمئنہ ترجعی الى ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اچھا کو سبحان اے اطمینان والی جان یا ایتھا النفس المطمئنہ اے اطمینان والی جان اے رب کو راضی رکھن والی جان اے شریعت دے مطابق زندگی گزارن والی جان اللہ رسول کو راضی کرن والی جان ارجعی الی ربک راضیہ الی ربک راضیۃ مرضیہ لوٹا واللہ اپنے رب دی بارگاہ وچ آ اللہ تیرے اتے راضی تو اللہ تیرا اچھی بولو نا فادخلی فی عبادی وادخلی جنتی
اللہ دے نیک بندے میں شامل ہو جا، اللہ دے عبد وچ اللہ دے بندے میں شامل ہو جا، اور اللہ تینوں جنت داخل کرے۔ معلوم ہویا اللہ والے دی روح پرواز کریں دے ہویا اولیاء دے زمرے جی شامل ہوئے دی، اس تو ثابت ہویا جنا اللہ دے پیارے دی روح پرواز کریں دیئے، اون روح دے استقبال واسطے نوری ملائکہ تشریف گھننا نے نیک روحاں استقبال کریں۔ تو میرے سونے لجپال غمخار مدنی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے جنا میت قبرستان پہنچ دیئے تے او دی چار پئی رکھی ویں دیئے، پہلے جتنے مدفون لوگ ہونے تمام دے روحاں کنارے تے قبرستان دے کنارے تے جلوس دی شکل قطار دی شکل آ کھڑ دین۔ علماء فرمین جی وچھڑا پردیسی سجن بلا لوٹ کے آوے اپنے وطن دی طرف، بولو اتھو دے لوگ اتھو دے لوگاں دا حال پوچھ دین، تیرے نال فلان دوست گیا ہی دس او کیویں، اتھو دا ماحول کیا ہے، اتھو دا قانون کیا ہے، جی میں دوجھے ملک دے حالات ای ملک والے پوچھ دین، ایویں جنا قبرستان چار پئی پہنچ دیے، جنی اماں پہلے مر گئی، ابا مر گیا، بھرا مر گئے، بہنی مر گیا، او تمام رشتہ داراں دے روحاں آمن والی میت دا استقبال کریں، تو آکو ساکو غم ہوندے، بھینی روندیاں پئیں، بھرا روندے پین، رشتہ دار روندے پین، پر او روحاں خوش ہیں جو اج ساڈا سجن ساڈے وطن تے آئے۔ بولو نا ساڈے دیر ایک کیفیت ہے، محلے والے غمگین ہیں، نوجوان دی موت ہے، ماں کو سخت تاری ہے، بہن مدہوش ہے، بے ہوش ہے، رشتہ دار کرلان دے پین، پر جن چار پئی مرن والے دی قبرستان دے کنارے تے ویندی ہے، حدیث دے کتاباں وچ جاندے روحاں استقبال کریں، خوش ہونی ہیں، ماں دی اج میرا پتر ہے، بابا دے میرا بیٹا ہے، بھائیا دے میرا بھائی ہے، سارے روحاں جڑے پہلے فوت ہو چکے مسلمان انہاں دے روحاں استقبال کریں تے ایک ایک سجن دا پوچھ دین، اے ملن والا تو تا آ ملنے، دس فلانے دا کیا حال ہے، فلانے دا کیا حال ہے، فلانے دا توجہ ہے یا کہ تو قبراں والے استقبال کریں۔ موت کی کیفیت قرآن بیان پہ کریں، فرمایا مومن کو جدو موت آندی ہے بلاوا آندے، میٹھی میٹھی آواز آندی ہے، اللہ پاک اپنے بندے نو پکار پکار کے آدے، اللہ دی رحمت آواز آ دینی ہے، یا ایتھا النفس المطمئنہ، اے اطمینان پکڑن والی جان، ارجعی الی ربک راضیۃ مرضیہ، لوٹا بالا اپنے رب دی طرف، تیرا رب تیرے تے راضی، کچھ بول، اے بلاوا تا مومن دے بارے، غوث دے بارے، کتب دے بارے، ابدال دے بارے تے قربان ہونا، جنا امام دی روح پرواز کیتا ہو سی حسین پاک کو کی ہو جا بلاوا، بولو تو صحیح، یہ تا قرآن کیفیت بیان کریں دے، کلمہ پڑھن والے نمازی دی، مومن دی، حسین دے پاک نانے کلمہ، حسین دے پاک نانے دا کلمہ پڑھن والے مومن دی شان تے جنا میرے پیر حسین سر سجدے چ دتا، دل بیمار کو آندے چین، کرو ذکر حسین حسین، تھوڑے ایک قریب آؤ، اگے اگے آ جاؤ، ذرا اگے اگے آ جاؤ، اگے اگے آ جاؤ، یہ ریکارڈنگ جو ہوندی پئی ہے تو تہاڈی آواز ہی پاکستان وچ گھومے نا تے سیر کرے تو تھوڑا جا پاک مرشد دا ذکر کر لو، دل بیمار کو آندے چین، کرو ذکر حسین، خیال کرو ذکر حسین حسین، بیمار کو آندے چین،
کرو ذکر اے پھل جنت دی پاک کلی دا اے لخت جگر ہے علی اے لخت لخت جگر ہے علی دا کملی والے دا نور العین کرو ذکر سمجھ آندی پئی نہیں آندی الحمدللہ حسین ساڈا پیر ہے حسین پاک دا عقیدہ اہل سنت حسین دے بابے دا عقیدہ اہل سنت حسین دے ویر حسن دا عقیدہ اہل سنت 12 دے 12 امام عقیدے اہل سنت اچھا بولو دس توجہ ہے یا کہنا اسا سنیاں دا اہل سنت جماعت دا زیادہ حق بن دے اسا امام دی تعریف کروں نہ دی سیرت بیان کروں نہ دی عظمت بیان کروں تو نہ ڈرے کرو جو انہاں اون مذہب نال مشابہت ہوندی نہیں ہو انہاں دا اپنا طریقہ ساڈا اپنا طریقہ اچھا بولو امام دی تعریف کرو نہ لفظاں دے اندر جے ادب ہوئے کیا خواجہ معین الدین چشتی اجمیری نہیں کی تھی شاہ است حسین بادشاہ است دین است حسین دین پناہ است بولو انہاں جو حسین دی شہادت پڑھی تے لوگ انہاں کو شیعہ سڈین کوئی خواجہ معین الدین چشتی اجمیری جو شہادت عظمت حسین تے شعر لکھن والو رافضی ہو گئے امام شافعی علیہ رحمت تے کہیں الزام لایا جو تسا رافضی تا نہ ہو جو اہل بیت دی تعریف زیادہ کریں دے ہو امام شافعی علیہ رحمت وج دے چاہے فرمایا میرے اوتے رافضی دا الزام لاون والو جے محبت اہل بیت بیان کرن دے نال بندہ رافضی ہوندے تا میں رافضیاں پر میں جے نبی دی آل دی تعریف کرن دے نال الزام ہے تے میں کو رافضی سڈیں دے ہو تو پھر میں ہاں اے کوئی شک نہیں اونچی بولو دے یہ بزرگاں دا طریقہ ہے اور مولانا اشرف علی تھانوی صاحب ارواح ثلاثہ وچ لکھ دین مولوی اسماعیل دہلوی حالانکہ او دا عقیدہ بڑا سخت ہے علماء جانن لیکن جیڑا بھی او سید دیکھیا بھاویں بے نماز ہویا تے بھاویں نمازی ہویا جس عقیدے دا ہویا تے اس مولوی نو پتہ لگ وینیا جو سید ہے اون دی خاطر اٹھی کھڑ دینے استقبال لوگ مولانا اسماعیل دہلوی تو پوچھ دین حضرت تساں عالم مفتی اے داڑھی مون فرمایا کچھ بھی ہے میرے نبی دی اولاد تا ہے نا اچھا کنا صبح او جیندا بابا ہے شیر خدا جیندا ویر حسن مجتبی او جیندا ویر مجتبی ہن سنیاں دے پیر حسنین کرو ذکر حسین ہن سنیاں دے پیر حسنین کرو اور اس ناچیز دی اپنی لکھی ہوئی ربائی ہے میں مقطع لائے توجہ فرماؤ در پنج تن دا اصلو نہ چھوڑی تو اکرم اتھوں منہ نہ موڑ در پنج تن دا اصلو نہ چھوڑی او در پنج تن دا اصلو نہ چھوڑی تو اکرم اتھوں منہ نہ موڑی تو در تو لکھاں پندے گئے در تو لکھاں پندے گئے اے آل بیت او گھرانا ہے جتھا فرشتے بھی ادب نال آندن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اولاد دی جائیں تعظیم کیتی ادب کیتا اللہ دے انہاں نو نعمتاں ملیاں جنہاں حضور دی اولاد دی توہین کیتی گستاخی کیتی نعمتاں کھسیج گئیاں عہدے ختم ہو گئے وہ شانہ نہ رہیاں توجہ فرماؤ پڑھے لکھے حضرات
مولانا اشرف علی تھانوی صاحب اپنی کتاب جمال الاولیاء، مولانا دی لکھی ہوئی کتاب ہے جمال الاولیاء، اس وچ لکھ دین جو سیداں دی غلامی چ کیا مل دے، سیداں کو ناراض کرن دے نال کیڑی بربادی ہوندی، یہ کیفیت لکھی انہوں نے۔ کتاب میں دیتی ہے کیسا ریکارڈ ہوندی پئی تے تساں میری کیسا چلاؤ دو، کتاب کھولو حوالہ دیکھو، کھیر دا کھیر ہوئے پانی دا پانی ہوئے، گساخی والی گل نہیں، فرقہ واریت علی ساڈی مسجد دی گل بھی نہیں ہوندی، اس واسطے ساڈی جماعت دے چوٹی دے خطیب مناظر خطاب کرن کدی پچا نہیں کٹیندا، انہاں نوں پتہ ہے امن والی جماعت ہے، اچھا بولو نا، اے واحد جماعت اہل سنت عالمی سطح تے جڑی ڈراب نہیں ہوئی، بدنام نہیں ہوئی، جیڑی جماعت نو دہشت گردی دا دھبا نہیں لگیا، جیڑی جماعت کل کلاشن بمب ثابت نہیں نہ حسین، اے واحد جماعت اہل سنت بریلوی پیراں فقیراں والی جماعت، اے داتا دی مرید جماعت، اے بابا فرید دی مرید جماعت، اے مہر علی دی غلام جماعت، اے بہاؤدین زکریہ ملتانی دی غلام جماعت، اے پیر سیال کو منن والی جماعت، اے خواجہ شاہ سلیمان کو منن والی جماعت، اے بہو سلطان دے گیت گاون والی جماعت، اچھا بولو پیارے دوستو، کئی جماعت کئی دا انکار کیتے، کئی دا انکار کیتے، کئی دا انکار کیتے، کسے نو کسے دا شان پسند نہیں آیا، کسے نو صحابہ دا شان پسند نہیں آیا، کسے نو نبی دی آل دا شان ذکر پسند نہیں آیا، ایک واحد جماعت اہل سنت جائیں کئی دا انکار نہیں کیتا، جنہ دا عقیدہ توحید برحق، رسالت برحق، صداقت برحق، عدالت برحق، شرافت برحق، علی دی شجاعت برحق، حسنین دی شہادت برحق، اللہ دی عدالت برحق، تے سونے نبی دی ضمانت برحق۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل جماعت جناب الحاج محمد اکرم دہلوی صاحب، یہ سونی جماعت ہی امن والی جماعت، سکون والی جماعت، اس جماعت تو کو سکون مل سی، اور جیڑی جماعت جنتی ہے ناجی ہون دی بشارت جیڑی جماعت دے بارے کملی والے دیتی ہے وہی ہے جماعت اہل سنت، کیونکہ اے دے کامل پیر ہیں تے ولایت سچے میں جو ہوندی ہے جھوٹے جو نہیں ہوندی، بولو تو صحیح نا، بولو تو صحیح، توجہ ہے یا کہ اسا غوث پاک دے منن والے، پنجاں تے 12 منن والے، نبی دے 4 یارہ کو منن والے، صدیق اکبر دے غلام، عمر پاک دے غلام، میں کیفیت عرض پیا کرے نا، ذرا توجہ فرماؤ، مومنوں بلاواوے ارجئی لوٹا تے جنا امام دی روح پرواز کیتا ہو سی، کتنی کیفیت بلاوے دی ہو سی، موت ہر دے آمنی ہے، موت وچ فرق، موت نے بڑے بڑے دوستاں نو جدا کر دیتا، موت نے بہنی تے بھراواں نو جدا کر دیتا، موت نے بڑے بڑے گھر ویران کر دیتے، 4000 سال، 1000 سال موت پردے چ چھپی رہ گئی، پردے چ چھپی رہ گئی، جنا اللہ ہی تو پردہ ہٹایا، اسرائیل ویکھ کے بے ہوش ہو گئے، نوری فرشتے موت کو ویکھ کے بے ہوش ہو گئے، پھر فرشتیاں نو ہوش آیا، پوچھیا مولا اے کیڑی چیز پیدا کیتی ہے جڑی ایڈی ہیبت ناک ہے، جے کو ویکھ کے نوری فرشتے بے ہوش ہو گئے، اللہ فرمائے ہی دا نام موت ہے، ہی دا نام موت ہے، یعنی موت دی کیفیت اے تساں اسا خاکی کیا ہے، ایندی دہشت ویرانگی اور ایندی وحشت دے کے نوری فرشتے دی وی کپ کپی تاری تھی گئی، فرمایا ایندا نام موت ہے، اے جدائی پاون والی موت، بہنی تو بھرا جدا کرن والی موت،
جنوں ملیاں موت دیا چٹھیاں او صورتاں ول نہ ڈٹھیاں او صورتاں ول نہ ڈٹھیاں. توجہ ہے. اج سفر حسین بھی سنو. داخلہ شام امام دا سر مبارک شام کیویں پہنچا تے موت دی کیفیت بھی سنو جو موت وچ فرق ہے. مومن دی علیحدہ منافق دی علیحدہ. آکو ہر ہکو جو موت نہیں آندی. موت دی کیفیت وچ فرق ہے. توجہ ہے. ہر جنس بازار وکاں دی ملی خبر نہ نکھڑ گیا دی. ملی خبر نہ نکھڑ گیا دی. جڑیاں موت بازار چ وکیاں او صورتاں ول نہ ڈٹھیاں. توجہ ہے سائیں. ہر جنس بازار وکاں دی ملی خبر نہ نکھڑ گی. ملی خبر نہ نکھڑ گیا دی. جڑیاں موت بازار چ وکیاں او صورتاں ول نہ ڈٹھیاں. او نہ کوئی حال سناوے انہاں دے جڑے روح خواباں وچ آندے. جڑے روح خواباں وچ آندے گلاں کریں نو مٹھیاں مٹھیاں او صورتاں ول نہ ڈٹھیاں. او جنوں ملیاں موت دیا چٹھیاں او صورتاں ول نہ ڈٹھیاں. او نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے جڑی مغروری نو ختم کرن والی شے او تانوں دساں. خواہش نو ختم کرن والا نقصہ سرکار فرمائے تانوں دساں. جیندا دل سخت ہوئے سائیں فرمائے تانوں نقصہ دساں. صحابہ منتظرن سرکار نے خطبہ ارشاد فرمایا. سائیں فرمائے لذت کو تروڑن والی موت ہے. کثرت نال موت کو یاد کرو. کثرت نال موت کو یاد کرو. صحیح فرمائے کثرت نال موت کو یاد کرو. اے لذت کو زائل کرن والی ہے. مغروری کو تروڑن والی ہے. اونچی بولو تو فرمایا جڑا کثرت نال اپنی موت کو یاد کرے سی جو میں مرنے اتھے نہیں راونا گناہ تو بچا رہا سی. علماء فرمین جڑا کثرت نال موت کو یاد کرے سی جو میں ایک جنے مرنے قبر چ پہنچنا ہے تے میں حساب کتاب واسطے حاضری دیونی ہے او دے کل گناہ ہو سکتا نہیں. فرمایا مسلمانوں ہر نماز آخری نماز سمجھو. پتہ نہیں دوجھی نماز مینوں پڑھنی نصیب ہوئے یا نہ. علماء نے اپنے اپنے طویلات بیان کیتیاں. علماء نے نماز دے فضائل بیان کیتے. اپنے اپنے علم دے ذریعے نماز دے نکات بیان کیتے. کیفیت بیان کیتی. کئی آنکھیں قیام دی حالت وچ نگاہ سجدے والی جا ہوئے تو مسلماناں دے اے فتوی بھی برحق ہے. نماز پڑھنے دوران قیام دی حالت وچ سجدے والی جا ہوئے. جنا بندہ رکوع وچ ونے تو پیر غلام حسن سواگ رحمت اللہ علیہ فرمائے مومن مسلمان دی نگاہ پیراں دے ناخون تے ہوئے تے آپ دے اکھیں چوں آنسو آئے. لوکاں پوچھا سونا مسئلہ تے نماز دا پہ دے دے وے لیکن رو کیوں پے وے؟ فرمایا این واسطے جو پیراں دے ناخون تے نگاہ رکوع دی حالت جو وے تے دل وچ اے خیال ہوئے جڑا میں مرساں میری روح نکلن دی ابتدا انہاں ناخوناں تو تھی سی. ابتدا ناخون تو تھی دیئے اسرائیل علیہ السلام دے نال فرشتے ہونے
حدیث پاک دا کتاباں وچ آندے اگر بندہ موت کو دیکھ گھندا جنگل وچ بھج ونیا، اے جنگل وچ بھج ونیا کتھائیں قابو نہ آویا، سمندر چھلانگ لا ڈیویا، جنم ملک الموت آنے دن جنم مقرر تھی وینن، اسرائیل علیہ السلام آ کے اکو پہلے بدھ دینن، فرشتے آ کے مران والے کو پہلے بدھین، اونچی بولو تو صحیح، فلاں دا جنازہ ہے، فلاں دا جنازہ ہے، فلاں دا جنازہ ہے، بس تڈے تک بہن دی کیفیت تھوڑا جہا افسوس کر گئی دا فاتح خانی دے ویلے اگے پیچھے موت بھول گئے، ساکو دفتر چ موت بھول گئی، تجارت چ بھول گئی، ساکو منڈی چ موت بھول گئی، دکاندار کپڑے دی دکان تے بیٹھے موت بھول گئی، کم تولن والا کم پہ تلیں موت بھول گئی، جھوٹ بولن والا جھوٹ پہ بولیں موت بھول گئی، دھوکھا دھوکھے بازی پہ کریں موت بھول گئی، اوے کدی موت یاد ہویا برائی والے کم تھی میں نہ این واسطے میں ذرا موت دی کیفیت کتاباں دے حوالے نال بیان پہ کرے نا۔ موت دی کیفیت پوچھی موسیٰ علیہ السلام کل کئی غلام نے، اے پاک پیغمبر دسو تو صحیح اسرائیل جد روح قبض کرے نے موت دی کیفیت کیا ہونی ہے، سکرات دی تکلیف کیا ہونی ہے؟ آپ فرمایا جی میں زندہ چیڑی کو توے اتے بغیر ذبح تے بھننا ونے، جیندی جی چیڑی کو جی میں بھننا دے نال درد تھی نے، ایویں سکرات دی پہلی چبھیٹ دا درد اتنا تھی۔ زندہ چیڑی کو توے تے بھن دے لو بغیر ذبح کیتے، جی میں زندہ چیڑی پرندے کو بھاد توے تے درد تکلیف تھی نہیں، این تو ود موت دی کیفیت ہے، سکرات دی تکلیف۔ تو پیارے دوستو اے کیفیات جو بیان پہ ہونے کتاباں دے اندر، اے درد تکلیفاں انہاں تو ہو سن جنہاں نماز نہیں پڑھی، قرآن نہیں پڑھیا، اللہ رسول کو یاد نہیں کی تھا، جنہاں سونے نبی نال اپنی دل لئی حضور دی شریعت سیرت عمل کیتا، انہاں دے بارے قرآن کیا دیتا تنزل علیہم الملائکہ، بولو انہاں دے بارے قرآن دے فرشتے نازل ہو سن تے او دی چار پئی دی ارد گرد بہ رہا سن، تنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون۔ سلام پڑھیا، حضور دی نعت خوانی کی تھی، سیرت دے مطابق عمل کیتا، قرآن و سنت دی پابندی کی تھی، انہاں دے بارے قرآن کیا ہے؟ اچھا بولو، ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون۔ بے شک جنہ لوگاں آکیا رب اللہ ہے اپنے ایمان تے استقامت اختیار کی تھی، اللہ دے فرشتے نازل ہون تتنزل علیہم الملائکہ، او دی روح قبض کرن ویلے، او دے وصال ویلے، وفات ویلے نبی سائیں دے غلام دے کول اللہ دے کثرت نال فرشتے اتر دین تے آدن اللہ تخافو، نہ خوف کر قبر حشر دا، ولا تحزنو، نہ غم کر گزرے زمانے دا، وابشروا، اور اسا تینو خوش خبری دیون آئے ہیں بالجنت التی کنتم توعدون، جڑی جنت دا وعدہ سننا میں بس آمن دی دیر جنت دا داخل آئی۔ اچھا کرو سبحان، توجہ ہے یا کن؟ اللہ دے فرشتے خوش خبری دے رہے، بولو وابشروا بالجنہ، بولو تو صحیح، بالجنت التی کنتم توعدون، اے مرن والا بشارت ہووی خوشخبری ہووی جنت دی، او جنت جدا وعدہ تیرے نال کیتا ہے۔
قرآن حق ہے یا نہیں؟ اونچی بولو. چپیٹاں سکرات سخت، موت دی سخت کیفیت کافر تے منافق تے بے نماز تے سود خور تے شرابی تے کملی والے دے غلام دی جد روح نکل دی کتاباں گواہ انہوں سرکار دا چہرہ سامنے ہو سی ڈو اسرائیل روح قبض کرے. اچھا بولو دس توجہ ہے یا کہنا؟ نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم فرمائے جدو میرے عاشق نو موت آسی کوئی درد نہ ہو سی. سرکار فرمائے جے حوالہ پڑھنا ہوئے قرآن دی سورت یوسف پڑھو، مومن کو کوئی تکلیف نہیں ہوندی. حضرت عمر بن خطاب ارگی دی سونا میں قرآن کو ویکھے میری اصلاح کرو قرآن پاک دی کیڑی آیت جے جو مومن دے سامنے نبی دا دیدار ہوئے تے درد نہیں ہوندا. علماء فرمین حضور فرمایا اے عمر آ میں تنو سناواں قرآن دے قالت خرج علیہن فلما رائنہ اکبرنہ وقطعن ایدیہن وقلنا حاشا للہ ما ھذا بشرا ان ھذا الا ملک کریم. اے پیارے عمر اے سورت یوسف ہے قرآن دی آیت تنو سناواں. حضرت عمروں دے بیٹھے عاشق دی موت دی کیفیت دا ذکر پیا ہوندا ہے. سرکار فرمایا عمر اے دیکھ پیغمبر دا دیدار ہووے تے موت دی تکلیف نہیں ہوندی. صحیح فرمایا وے قرآن کے بیاد ہے. قرآن دے بی بی زلیخا نے جدو آکھیا یوسف اتھو گزر جا، یوسف پاک لنگ پہ جدو سامنے لنگے زنان مصر سیب کٹیں دے بیٹھن پھل تراش کریں دے بیٹھن چھڑیاں چل دیا پئیں یوسف دے جمال دے جنت دید پئی نگاہ اڑ گئی. قطعن ایدیہن وقلنا حاشا للہ ما ھذا بشرا. انگلیاں ساریاں کٹیاں گئیاں خون بہندے رہ گئے. جمال یوسف تے نگاہ اڑ گئی. چھری دا درد نہ ہویا، انگلیاں کٹی گئیاں درد نہ ہویا، خون چلتا رہ گیا درد نہ ہویا. مسکرا کے بیٹھیاں آدھیاں ما ھذا بشرا اے تا کوئی بشری کوئی نہیں، اے تا اللہ دا خوبصورت فرشتہ ہے. فرمایا جے دے سامنے یوسف دا جمال ہوے ہاتھ کٹی جے درد نہ تھی وے میرے عاشق دی موت دا ٹائم ہو سی میں محمد سامنے ہو سا تے او کو سکرا دی کیڑی تکلیف. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ. توجہ ہے یا کہ توجہ ہے نا؟ نقش لگ دین پیارے تڑے آقا سے جھولیں دن اشارے تڑے. نقش لگ دن پیارے تڑے سجولیں چھری چلتی پئی انگلیاں کٹیج گئیاں بک دا بک کٹیج گیا. مصر دیا عورتاں یوسف پاک کو دے دیا رہیاں درد نہ تھیا تے جڑا یوسف کو دیکھے درد نہ تھی وے جڑا مردے ویلے سونے محمد کو دیکھے. جنہیں اکھی نے سامنے میرے آقا دا دیدار جائیں عاشق رسول دے وصال دے ٹائم واللیل دی زلف سامنے ہو سی. کملی والے آقا سونا نبی قریب بیٹھا ہو سی. صحیح وعدہ فرمائے امتی دے نال میرے آقا فرمائے میرا غلامہ میرے عاشقہ میں محمد تیرے نال وعدہ ہے جائیں صحیح مانے اسلام دے مطابق زندگی گزاری حضور نال محبت رکھی. سرکار فرمائے میں وعدہ کرے نا او میرے غلام دی روح بعد نکل سی اڈو اسرائیل روح قبض کرے سی اڈو سامنے میرا چہرہ ہو سی. توجہ ہے یا کہنا؟
یوسف دا جمال عورتاں ویکھن اچھا بولو توجہ ہے نا توجہ ہے حسن یوسف پہ کٹی تھی ان کشتانے زنا سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب اقبال علیہ رحمت فرمانے توجہ ہے نا حسن یوسف پہ کٹی تھی ان گشتانے زنا سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب سونیا یوسف کو دیکھ کے مصر دے عورتاں انگلی کٹوایا تے محمد کو جے ڈٹھا سر کٹوائے یوسف کو جنہ ڈٹھا پاک یوسف علیہ السلام دے دیدار وچ جیڑیاں اکھی اڑ گئیاں او انہاں ہاتھ کٹوا دیتے عاشقاں دے لوگوں انہاں ہاتھ کٹوا دیتے پر کلندر لاہوریا دے سونیا او تا عورتاں مصر دیاں انہاں تا فقط یوسف دی جھلک ڈٹھی انگلی کٹوایا تے تے محبوب دا جنہ رخ ڈٹھے انہاں سر کٹوا دے او سولی چڑھ گئے بلدے کڑھا وچ جل گئے تپتی ریت دے سم گئے انگارے بکھ دین بلال پاک آرام فرمے دے پین امیہ بن خلف نے پتھر دی چاٹی اتے رکھ دیتی ہیں تے حضرت بلال احد احد دے نعرے پہ لینے امیہ سویرے پوچھتے بلال حال سنا رات کیویں گزریے آدھے ڈاڈی سکون نال گزریے اگے کئی ملے اونگ نیندر دی آندی آئی اج تک ایہو جا سخت عذاب دیتے نہ نیندر آئیے نہ نبی دے ذکر تو غافل زبان تھائیے احد احد بھی پڑھتا رہ گئے پاک بلال سونے تے درود بھی پڑھتا رہ گئے معلوم ہے مصر دے عورتاں ہاتھ کٹوائے تے نبی دے عاشقاں نے سونے دے نا تو سر کٹوا توجہ ہے یا کر ہوں پرسوں ایک مسئلہ توجہ ہے انہاں اون نقش اون خیال کو ذہن وچ رکھو نقشے لگ دین پیارے تیرے سج والے دن اشارے تیرے نقش لگ دین پیارے تیرے سج والے دن اشارے تیرے نقش لگ دین پیارے تیرے سج والے دن اشارے سونا تو اے جا ہسی ماں جبی توجہ ہے یک تو اے جا ہسی ماں جبی تیرا دنیا تے سان نہیں تیرا دنیا تے ہم سارے نہیں لگے ہر جاتے نعرے تیرے سج والے دن اشارے تڑے لگے ہر جات نعرے سج والے دن اشارے تڑے تو جو آزاد لجپال ہیں آزاد ایک شہر دا نام ہے تو جو آزاد لجپال ہیں تیرے باج ونو کہتے سائیں تیرے باج ونو کہتے سائیں اساں عاشق بیچارے تیرے سبحان عاشق بیچارے تیرے سج والے اشارے تیرے کافر کو جنم موت آندی اون دی موت میں جویں چھتی بیر تے کپڑا ریشمی سٹو تارو تارو ہوندا ہے نبی دے گستاخ کو جنم موت آندی رگ رگ وچ درد بدبودار ٹاٹ گھن کے او دی روح کو اسرائیل ٹاٹ وچ لپٹا دینے اکھیں وچ شولے ہونے دراکڑی شکل ہوندی ہے جنم مومن نمازی کو موت آندی اسرائیل جنت لباس پا کے آندا ہن تہاڈی مرضی زندگی جیویں گزارو نوجوانوں جے چاہندے ہو جو ساری روح قبض کریں دے ویلے اسرائیل دا دیدار ہوئے تے جنت دی خوشبو ہوئے سائیں تے درود پڑھا کرو 5 وقت نماز پڑھی کرو
توجہ ہے یا کہنا توجہ ہے؟ یہ اپنا اپنا نصیب ہے، جی میں کہیں گزاری بولو تو صحیح، توجہ ہے یا کہنا؟ تو میں پیارے دوستو عرض پیا کرے نا، اے تا عام مومن دی وفا دا حال ہے، مومن منافق دی موت دی کیفیت دا ذکر ہے۔ قربان کربلا دے کاری تو، زہرا دے لال، شہیداں دے سردار سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا جنا آخری وقت ہے، سر سجدے جو جدا ہوئے، سانگ تے سر بلند ہوئے، امام سانگ دی نوک تے قرآن دی تلاوت کی دیئے، کوفے تک تلاوت جاری رہی ہے، کوفے تو شام دے ملک تک قرآن دی تلاوت جاری۔ وَتَلَّ طبقہ تو لا فلکا توئی آج ذکر حسین حسین، توجہ ہے؟ تلے طبقہ تو لا فلکا توڑی آج ذکر حسین حسین، اے حسین حقیقت وچ مدنی دا نور العین، اندی امڑی پاک بطول اطہر ہے درد دل دا چین، دل چسب ازل تو آخر تائیں تھئی عاشق کل دارین۔ شام دا سفر ہے، امام سجاد زین العابدین فرمین ایک یاد قیام عصر دی نماز دا ٹائم ہے، شمر لانتی خبیث نے پڑاؤ کیتا، قافلہ ایک پسے روکا، امام سجاد زین العابدین پیر جلان ہاتھ وچ ہاتھ کڑیین، عصر دی نماز پڑھ کے سید زنجیر والے ہتھاں دے نال دعا بیٹھے منگنے، ایک مئی دوڑ کے آئیے، آدھے قافلے والو تواڈے جو کوئی حکیم ہے کوئی طبیب ہووے تے دسو، کہیں جواب نہیں لیتا۔ امام سجاد رو کے فرمانا مئی جڑا مدینے ہاسیں لوگاں دے علاج کرے دے، جڑا مدینے ہاسیں لوگاں دے علاج کرے دے، ہاسیں اج کہہ دیے حکیم تمہیں کو لوگ سڈے نن پر ہن میں کہہ دیاں، او مئی گئیے شمر دیوان کے منت کی دیے، اشرفیاں دی نار دیتن، آدھی قیدی کو تھوڑی دیر تک میرے نال بھیج، میرا نوجوان پترے ڈاڈا بیمار ہے، مرن دے قریب ہے، مت کو ایو جی نقصہ دے آوے میرا پتر ٹھیک ہو ونے۔ امام نال ٹر پین جنن دروازے تے صحیح پہنچن، علماء بیان کرن اندرو رومن دی آواز آئیے، مئی بھاج کے اندر داخل تھی گئی ہے، دیکھے نوجوان پتر مر گئے۔ رب جانے اماں دا کیا حال ہو سی جنا نوجوان پتر مر ونے، پتر دے بچے جنا یتیم تھی ونے، پورے گھر وچ کرلاٹا روندی ہوئی مئی ول دروازے تے آ گئی، آدھی سیدہ بیماراں میں تیرا احسان میں نہیں بھلا سکدی، ایڈا سفر کر آئے ہو، وڈی شفقت فرمائی میں، پر میں اللہ دی رضا تے راضی ہاں، میرا پتر مر گئے، پر ارمان اس گل تے اجا میں بچے دی شادی نہ کی تھی، میری زندگی دا پہرا گھنگی دے مالک نے۔ امام فرمایا مئی نہ رو، سارا یزیدیں ویکھے سجاد ٹر گئے، میں پند کر آیا، ہن میں خالی نہ ویندا۔ میں حیران تھی کہ دی حضور جڑے مر ونجن انہاں دے علاج کتھا ہونن، آپ میں دعا دے ہاتھ اٹھین، قم بے اذن اللہ فرمایا ہے، فرمایا میں حیران نہ تھی، ڈاکٹر علاج حکیم طبیب کرن زندیاں دا تے کدا سکو رب اجازت دیندا ہوندے اسا علاج کر چھڑے نے مردیاں دا۔ اچھا بولو تو امام سجاد زین العابدین دروازے تے فرمایا میں دوا دے ٹائم مک گئے، دعا دے ٹائم کہیں نہیں مکے، صحیح اندر تشریف گھنن، اور جتھا نوجوان چار پئی تے آرام فرما، موت دی کیفیت آئی، روح پرواز آئی،
امام سجاد اون چار پئی دے کولا کھڑن آپ میں دروندے دعا دے ہاتھ اٹھن مولا ای مئی دے لال کو واپس لوٹا دے مولا زندگی بحال چکر کم بے اذن اللہ فرمائنے روح بل لئیے نوجوان اٹھی بیٹھے سارے لوگ حیران تھی گئے فرمایا مئی او امتحان دے پرچیاں کربلا دی ریت آئی رب منگ دا گئے اسا پرچے حل کریں دے گئے ہیں ساکو خالی نہ سمجھے ہن اسا منگ دے آنسو تے مالک اپنی رحمت دینا اچھا کو سبحان اللہ دا قرآن دے لہم ما یشاؤون عند ربهم ذالک جزاء المحسنین اللہ اپنے بندیاں دی چاہت کو پورا کریں دے بولو توجہ ہے روح نکل گئی تقدیر معلق مبرم بارد ہو گئی اللہ دے پیارے دعا دے ہاتھ چ اٹھے رب کائنات اپنے قانون ترمیم کر کے لاج رکھی زین العابدین دعا دی اس مالک الوڈا کون ہے جڑا پوچھے اوے محتاط بندہ کہیں دے محتاط ہووے وڈا افسر پوچھ سکدے اون تو بھی افسر پوچھ سکدے اون تو بھی افسر پوچھ سکدے حتیٰ کہ وزیر اعلیٰ تک درجہ بدرجہ ایک بے کوئی پوچھن والے ہیں اے قانون ترمیم کیوں کیتی گل صدر تک پہنچ سکتی ہے صدر تک گل پہنچے صدر پوچھ سکدے ای قانون ترمیم کیوں تھئیے ہر ایک عہدے وچ حد پوچھنے دی رب تو وڈا کون ہے اللہ جیڑے فیصلے کرے جہاں جی میں قانون بناوے جی میں جوڑے رب کل کون پوچھے جو روح واپس کیوں اندے کل ہے وڈا کوئی اتھا درجہ بدرجہ افسر اتے افسر ہیں پوچھ سکتے ہیں اللہ بے نہیں آدھے جی میں کرے کر سکتے بولو کر سکتے یا نہیں کر سکتے وَأُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ اسرائیل علیہ السلام کوہر دی مرد نے تے ہاتھ پھیرن شفا دے من مادہ زاد نبی نے تے ہاتھ پھیرن اکھی دے من وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ مردیاں کو ٹھوکر مارن اکل اٹھو اللہ دے اذن نال اکو مردے زندہ تھی حضرت عیسیٰ علیہ السلام مردے زندہ چکرن قرآن دا 3 سپارہ سورت آل عمران میں ذکر آگے وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ مردیاں کو عیسیٰ علیہ السلام حقل مرینن میرے اللہ دے اوزنال زندہ ہو وہ 70,000 مردہ بیک وقت ہی کے ماری عیسیٰ علیہ السلام آواز دیتی سارے زندہ ہو توجہ ہے یا کہ ماں دے پیٹ جو نبی نے پیدا ہوئے عیسیٰ علیہ السلام ہاتھ پھیرا نور آ گیا بولو دس اللہ اپنے پیارے دی دعا میں قبول کرے اور مولانا اشرف علی تھانوی صاحب نے کرامات صحابہ کتاب لکھی ہے کرامات صحابہ اتنی کتاب مولانا اشرف علی تھانوی صاحب نے لکھے کرامات صحابہ اس نے پڑھو کچھ کتابیں گدیاں کرو تاکہ جمعے جو آؤ تو سب مطمئن تھی کہ باؤ تو پہلے پڑھی بدے ہوئے حوالے جب میں حوالے دے گھر بنو تو حوالے پڑھو انہاں لکھے کہ مادہ ذات توجہ ہے نبینی میہ اس صحابیہ محتاج دا نوجوان بیٹا عرب مدینہ شریف فوت ہو گیا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ صحابی نے اس نبینی مئی کو محتاج نو اطلاع دی تھی جو تیرا بیٹا فوت ہو گئے مولانا اشرف علی تھانوی صاحب صحابیہ بی بی دی کرامت لکھی اس مئی نبینی محتاج نے سر سجدے چ رکھے تے رو کیا کہ مولا میرے ہور کیڑے وارث ڈٹھے نہیں ایک میں نبینی محتاج ہے میرے اکھی کوئی نہیں تیرے محبوب دی خاطر میں ہجرت کر رہی ہوں بیادری چھوڑ رہی ہوں وطن چھوڑ رہی ہوں اے میرا نوجوان بیٹا تے مالک لے لیا مولا تیرے بغیر اس بچے دے بغیر میرا اور کوئی سہارا نہیں میں نے مصلی کون بچھا دے سی میں نے پانی بھر کے کون دے سی میرا رخ نماز دی حالت قبلے دی سمت والے پاسے کون کرے سی اے مولا اے بھار ہے جڑا میں نہیں چاہ سکتی اے میرا بچہ دفن ہو گیا میں محتاج اکھی تو در در تے دھکے کھاساں اپنے نبی دا واسطہ ہی مینوں ولا دے میں جن سجدے دعا منگدی پئی بیٹا زندہ ہو گیا اچھا بولو تو صحیح ہے رسول
جے امام سجاد زین العابدین دی دعا سن کے کچھ دوست حیران ہوئے اس بولو اے صحابیہ بی بی نبی نہ بی بی مدینہ الرسول جناون والی مئی حضور دی خاطر ہجرت کر رہی نوجوان بیٹا اس دا فوت ہو گیا محتاج ماں نے دعا منگی مولا میرا بیٹا مینوں لوٹا دے واپس جدے اللہ فرمائے اسرائیل جا روڈیا میں اپنے قانون تبدیل کر سکدا تے اے چٹے والا والی غریب رو دی پئی ہے مینوں اللہ میں اللہ نو ترساں دے جو اے دی دعا کیوں نہ قبول کراں بولو تو صحیح دوبارہ زندگی آئی بولو آئی یا نہ آئی مچھلی بھات پک گئی ٹکڑے تھی گئی بھنی ہوئی مچھی موئی ہوئی مچھی پک گئی موسیٰ علیہ السلام ناشتے طور سفرے کی دیوین خضر علیہ السلام تے جتھا قدم لگے ہیں او ٹکڑے تھائی ہوئی بھادی پکی مچھلی جنہ اتھا گئی دوبارہ زندہ ہو کے دریا وچ بڑھ گئی بولو نا سو مردیاں نو اللہ زندگی دیتی یا نا اونچی بولو صحابہ بی بی دعا منگی زندگی ملی ایک مئی روندی آندی ہے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے پوچھیا مئی کائرو آئی آدھی روندی اس واسطے آنیا جو سرکار نے دسیا ہے تیرا خامد ملک شام شہید ہو گئے تے میں خواب میں کہ درخت میرے ویڑے وچ سینج گر گئے ڈھائے پہ تے میں اس دی تعبیر پوچھن گئی ہوں حضور فرمائے تیرا خامد شہید ہو گئے اس دی تعبیر ہی ہے ابو بکر صدیق راہ وچ مل گئے سوچ مبتلا تھے تھوڑی دیر دے بعد دعا دے ہاتھ اٹھائے نے فرمائے میں رونا ان قریب تیرا خامد گھر آوے سی فضائل صحابہ کرام دے وچ ایک کرامت لکھی ہوئی شان صحابہ وچ اچھی بولو نا توجہ ہے نا علامہ تیمیہ نے این حوالے کو بیان کیتا البدایہ والنہایہ وچ صدیق اکبر دی یہ کرامت علامہ ابن کثیر لکھی ہے صحابہ بی بی گھر گئی کچھ دیر بعد صحابی رسول اور جڑا دفن ہو چکائی قبر وچ پہنچ چکائی خون آلودے کپڑے مدینے آئے صبح دی نماز سرکار دے پیچھے ادا کی تھی میں اپنے خامد کو نہ لا کے آئی حضور سلام پھیریا میں کہ سونا تسا کیا تیرا خامد شہید ہو چکے دفن ہو چکے تے اے میرا خامد موجود ہے سرکاری نے سچے نے بیٹھیا فوراً جبریل علیہ السلام آگئے ارکل سونے اللہ سلام پہ دین دائی واقعہ دفن ہو چکائی تو سا تعبیر دس دیتی آئی پر گلی وچ توڑا پیارا ابو بکر صدیق مل گئے ابو بکر اے دے حق وچ دعا دے ہاتھ چا اٹھائیں اللہ فرمائے اسرائیل جا قبر کھول دے انہوں گھر بھیج دے میں اپنے قانون تبدیل کر سکدا صدیق دی صداقت کو داغ نہ لگے جی میں میرے ابو بکر وعدہ کیتے پورا ہونے اچھا لہم ما یشاؤون عند ربهم ذالک جزاء المحسنین امام سجاد زین العابدین دعا منگی نوجوان زندہ وال 26 محرم دا دن سفر شروع کر دیتا جنہاں دمشق دے قریب گئے ایک بستی دے بارو قیاما تے سارے سانگا انہاں لہا کے رکھے ہویاں آرام پہ کریں رست پہ کریں یزیدی علی اکبر پاک دے سر پاک دے کپڑا سٹا ہویا ات محلے دی ایک عورت آئی او دیکھ کے حیران تھی گئی آدھی لوگو اے سر کہندا ہے منہ تے کپڑا ہے میں ویکھنا جانیا لوگ آ کے حسین دا پتر ادا نا اکبر ہے جنہ میں نے کپڑا ہٹائے چہرے تنو آسمان تک پہ ملدا رے پھٹتی پئی آئی مسلح دی آئی خون وچ لت پت آئی علی اکبر پاک دے سنہری زلفاں وچ بال مبارک خون میں لتڑا ہویا جمع ہویا رو کے آدیے اے لوگوں تو کو خیال نہیں آیا یہ جا حسین تے میں ڈٹھا نہیں آدیے لوگوں نے میں ترس آیا
جوانی تے نہیں ان بے درد تھیندا ایو جے مسئلہ دی والے سونیاں کو نہیں ظلم دے نال کوہیندا پتر تا ہونن گھر دی زینت نہیں گھر دا مان مکیندا سامنے ماواں بہنی دے نہیں ظلم دے نال چویندا نیویں ترس آیا جوانی تے نیویں ترس آیا جوانی تے نہیں ان بے درد تھیویندا یہ جے سونے مسئلہ دی والیاں کو نہیں ظلم دے نال کوہیندا پتر تو ہونن گھر دی زینت نہیں گھر دا مان مکیندا سامنے ماواں بہنی دے نہیں ظلم دے نال چویندا اللہ تعالیٰ پاکاں دا صدقہ سارے بھائی حاجی غلام حیدر خان صاحب دے سالہ صاحب پچھلے جمعے اللہ نو پیارے ہو گن میرے پیر بھائیان ڈاکٹر ناصر صاحب سارے دعا دے ہاتھ چا اٹھاؤ اللہ تعالیٰ یہ جو کچھ بیان ہویا ہے ذکر ہویا ہے یہ 5 منٹ بچ دے پہ اللہ تعالیٰ تواڈی دعا میری دعا محمد ناصر مرحوم دے حق وچ قبول فرماوے